بسم الله الرحمن الرحیم. شروع اللہ کا نام لے کر جو بڑا مہربان نہایت رحم والا ہے. اب میں دعوتِ سخن دینا شہر اسلام محترم جناب قاری عبدالعظیم ربانی صاحب سے کہ وہ بھی اپنا صرف پانچ منٹ حصہ پا سکتے ہیں, زیادہ ٹائم نہیں, صرف انہوں کی محبت تشریف لیا نے, اس واسطے انہوں نے پانچ منٹ محفل کرمان حمد باری تعالیٰ نعت رسول مقبول سنا محترم جناب قاری عبدالعظیم ربانی صاحب. ہر شے کر مولا تعریف تیری, ہر شے کر مولا تعریف تیری, جو جو رہندی ہے وچ جہان تیرے, کیوں نہ غم دا سناوا میں کراں تیریاں, کیوں نہ غم دا سناوا میں کراں تیریاں, بڑے احسان نے رب رحمان تیرے, لوکی گانے وچ مشغول کر دم کرتا پھرا میں مولا بیان تیرے, نعت پڑا حضور دی دن راتی, نعت پڑا حضور دی دن راتی, ہن اس تو ود کی مولا احسان تیرے, پھر میں کیوں نہ اپنے محبوب دی ناک پیش کرنا جاواں, جنوں حسن حسین نال پیارے, نبی پاک دے نواسیاں نال پیارے, اللہ دی قسم اے مینوں خوش کروا سے سبحان اللہ نہیں کہنا, میری جماعت علماء کرام نوں خوش کروا سے سبحان اللہ نہیں کہنا, جیدے سینے دے اندر حسن حسین دا پیارے, نبی پاک دے نواسیاں نال پیارے, کالی کملی والے دی ناک نال پیارے, سبحان اللہ کبھی باقیوں نو کچھ نہیں کہندا, اور اللہ دی قسم دشمن نے تے سبحان اللہ کہنا ہی کوئی نہیں, گجر کلونی دے رہن والے کتاب سنت دیا پروانے جنوں آقا دی نعت نال پیارے, اہل بیت نال پیارے, جنوں اللہ نے زبان دیتی ہے حال سبحان اللہ نال گونج جانا چاہیے, حسن و حسین دے نانا دی, حسن و حسین دے نانا دی نہیں ملتی مثال, میں اگے نہیں جانا, میں اگے جنو سرکار نال پیارے, نبی پاک دے نواسیاں نال پیارے, سینے دا زور لا کے گج وج کے سبحان اللہ کہندے جانا, حسن و حسین دے نانا دی, حسن و حسین دے نانا دی نہیں ملتی مثال, سونے نبی دے گھرانے دی نہیں ملتی مثال, رب نے نبی دا شان ودایا, رب نے نبی دا شان ودایا, عرش باری تے کول بلایا, عرش باری تے کول بلایا, فرشاں تو فلکاں تے جاون دی, فرشاں تو فلکاں تے جاون دی نہیں ملتی مثال, حسن و حسین دے نانا دی نہیں ملتی مثال, سونے نبی دے گھرانے دی نہیں ملتی مثال, بڑا قیمتی جملہ پیش کر رہا, جیدے سینے دے اندر کالی کملی والے دا پیارے, جملہ سن کے اڈوان سبحان اللہ چاہی دیئے, علم نشرہ دے سینے والا, علم نشرہ دے سینے والا, ملیا نبی جو مدینے والا, ملیا نبی جو مدینے والا, قسم خدا دی, قسم خدا دی اس خزانے دی, قسم خدا دی اس خزانے دی نہیں ملتی مثال, حسن و حسین دے نانا دی نہیں
مثال اسناد دا آخری جملہ تے میرا سلام جنوں مسئلے دی سمجھ آ جائے تڑپ کے سبحان اللہ کہہ دینا دشمن سی اک بڈری مائی دشمن سی اک بڈری مائی گڈری دی اس دین نبی نے چائی دشمن سی یارو اک بڈری مائی گڈری دی اس دین سارے اُتے چائی دشمن دا بوجھ اٹھاون دی دشمن دا بوجھ اٹھاون دی نہیں ملتی مثال حسن حسین دے نانا دی نہیں ملتی مثال سونے نبی دے گھرانے دی نہیں ملتی مثال